میرے دوستو، عزیزو، بزرگو، بچیو اور قابل احترام بچیو، اے 10-12 سال کا عرصہ ہو گیا مینوں مسلسل تہاڈے چاہندیاں نوں، لیکن جڑا شکوہ ہے وہ اے کہ تسی جویں سننا چاہیے اویں سندے نہیں، اور اے میں اگے بھی اپنے میزبان نوں کہہ رہا سی کہ جدوں بھی سو کیا واسطے تسی کہندے ہو تے میں لے تو لال کر کے آنا صرف اس لئی کہ تہانوں 12 سال تو بعد بھی سنن دی جاچ نہیں آئی۔ نعت خاں ایڈا عظیم پڑھ رہا سی، تسی انج بیٹھے سو جویں پولیس نے رمانڈ لیا ہوئے، رسول دی محفل ہوئے، نعت ہوئے، وچ نعرے لگدے اور یعنی سرور آ رہے، سوائے 4 گھر والے جڑے نے انہاں تو علاوہ تسی انج خاموش بیٹھے ہو جویں سراں تے کان بیٹھے نے۔ نہیں، حضور دی محفل وچ آئے ہو، کم از کم بندہ اپنے ہون دا ثبوت دے وے، اور بار بار بیٹا آواز تھوڑی بڑی مہربانی، میرا اتنا گلا نہیں، شبیر شاہ صاحب گلے والے دنیا جو تر گیا تے اور مولوی بڑے نے جڑے صرف سراں دا سہارا لیندے نے، میں تے قرآن لے کے بیٹھا تے علم پڑھنا ہے، اس واسطے ذرا تھوڑا جا ہولا، کیونکہ میرا گلا اینے جوگا نہیں بھی میں نوں تھوڑی جی آواز کتا۔ اور اے میرا عزیز، اج ہی انیسا پہنچے، انہاں نے بیٹھو جی، جی ہاں، انہاں نے حکم دیتا کہ محرم شریف وچ ٹائم چاہیے۔ میں انہاں نوں گزارش کیتی جی محرم میرے لیے مشکل ہے، کیونکہ میں اپر پنجاب دے ایریے وچ پڑھنا زیادہ، تے اتھوں آنا میرے لیے پرابلم ہے، تسی ادو پہلے تاریخ لے لو۔ انہاں نے شفقت فرمائی کہ تاریخ انہاں نے لے لی، لیکن حیرت اے آ کہ میری 1500 تقریر بھی سن کے سنیارے میرے تے خوش نہیں ہوندے، ویاڑی والے کوشش کیتی ہر واری نویں چیز سناواں، اور میں کئی واری کہہ پیا کہ کدی تے کوئی نواں مولوی سدو تے اونوں بھی کہو کہ نویں سنا۔ میں اج تینوں کربلا دیاں منزلاں وچوں 2 منزلاں پڑھ کے سنانیاں۔ میں اج خطبہ نہیں پڑھیا، مکیوں چل کے میرا مولا کربلا تک آیا تے 15 منزلاں کا سفر ہے، 15 ٹیشن، کوئی مولوی گنے میں بیعت کرنا ہو دی، اور کربلا تو چل کے شام تک گیا تے 19 منزلاں، تے 19 تے 15 34 منزلیں جتے حسین رکے ہے، 15 منزلاں تے حسین بمائے جسم، تے 19 منزلاں تے میرے مولا دا سر پھرے آئے۔ ہاں ٹولے پڑھ کے ٹر جانا سوکھا کام ہے، لیکن یہ منزلاں گننیاں تے پڑھنیاں یہ بہت مشکل منزل ہے، اور اج میں انہاں وچوں 2 منزلاں تے کی ہویا اے تیرے سامنے پڑھنا ہے، جے تہاڈی طبیعت جاگدی ہوے تے جاگدی ہے۔ اے ایک شکوہ کر رہا سی میرا عزیز حاجی عبدالغفار صاحب، پی سو کیا لے کہیں پی نجم شاہ پڑھدا تھوڑا ہے، میں جو کہانیاں تے گپاں لاندا رہاں تے 3 گھنٹے جڑیا رہاں ٹولیاں تے، اے سوچیا کرو بھی میں تہانوں 1.5 گھنٹے چ دے کے کی جانا۔ ہاں شیر ہی بندہ پڑھتا رہے مولویاں کو، ادھر دا تے ادھر دا تے 2 گھنٹے لا جا تے پلے کچھ نہ پائے، اے میرے جان تو بعد سوچیا کرو بھی انہیں 1.5 گھنٹے چ سانوں دیتا کی ہے۔ ہاں میں قرآن لے کے بیٹھا تو درود پڑھ سکے میں خطبہ پڑھا، سارے پڑھو سارے، خطبہ پڑھن تو پہلے میں اے ویڈیو بنانے والے نوں گزارش کراں گا کہ جدوں ویڈیو ویکھی تے تو کلا مولوی نظر آؤں گا، خدا واسطے ویڈیو بنان دی جائز سکھیا کرو، کیونکہ پورے پاکستان وچ جائز ہے، جس لے کو نعرہ لائے سبحان اللہ کہن تے انہوں گھمایا تاکہ مجمع بھی وچ نظر آوے، بیچارے سویرے اپنی بیوی نوں کہنا او ویکھ وچ میں بیٹھا لک گئے، ہاں تے اپنے آپ نو ڈیلی وہ نہیں ہاں، آ کوئی نہیں گل، جن ویڈیو والا وہ سدیا کرو جنہاں ماسٹر ہوئے جنہوں پتا ہوئے، آ دیکھ نا ہے ہوں کہ سوہنیاں سہولتیں تہاڈیاں بھی نظر آؤں نے، لہٰذا فرض بنتا تہاڈا بھی وے میرے نال بنا کے رکھو، چونکہ میں تہاڈی تصویر بھی کھچوا دی۔ نحمدہ و نسلم علی رسولہ الکریم، بیٹا تھوڑی جی آواز ہے جی مزید کٹا، جس لیے گلا میرا سیٹ ہو گیا پھر پامی فل کھول دی۔ اما بعد، قال اللہ جل شانہ فی کلامہ المجید و فرقان الحمید
وَهُوَ أَصْدَقُ الْقَائِلِينَ وَقَوْلُهُ الْحَقُّ. ہن تے تسی میرے عادی ہو گئے، ہن تے تہانوں بولنا چاہیے گا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا، قال اللہ جل شانہ فی مقام آخر، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پڑھو سارے گل کے. السلام والسلام علیکم یا رسول اللہ. قابل صادر احترام جناب صدر گرامی قدر، میرے غیور دوستو، عزیزو، بچیو، بزرگو، سادات، غیر سادات، اور میرے مسلک دے بڑے پیارے اے حلقہ اے سو کیا دے سنی دوستو بچیو، آج دا دن کاش مولوی تینو دسیا ہوے پی آج دن کیڑا ہے. نہیں دسیا کہ مولوی نے سویرے پوچھیں ضرور بھی کیوں نہیں ہو دسیا. اج دن ایک یوم غدیر دا 18 ہے اج، اور اج دے دن نبی نے علی دی بات چک کے کیا سی، جدا میں مولا او دا علی مولا ہے. ہاں اج دا دن دسنا چاہیے نا 18 ذوالحج، کوئی اج 18 ذوالحج سی نا. اج دے دن میں جڑا خطبہ پڑھیا تے وچ ہی رہن تے میں تینوں صرف کاش مینوں پہلے یاد ہوندا تے میں اتھی اج دے دن دی پڑھدا، لیکن اچانک یاد آیا بھی اج تے میرے مولا دے مولا ہون دے اعلان کرن دا دن ہے. لیکن سنیاں تینوں دسیا نہیں، قسم ذات دی میں حدیث دے نا امبار لا کے تینوں وکھاواں، 140,000 صحابی میرے نبی دے نال نے. 33 گرمی تے لو چلدی ہے، آخری اج کر کے میرا رسول واپس جا رہے ہیں. یک دم تو فون آیا ایتھے رک ایتھے، میرے نبی نے کیا 125,000 صحابہ اپنے اپنے اونٹھاں نوں با دیو، اتوں پلانے لا دیو، انہاں پلانیاں نوں جوڑ کے میرا ممبر بناؤ. موضوع میرا ہو رہے جی، مینوں پہلا یاد ہوندا تے میں دی کلی پاندا. سرکار وہ دے کھلو گئے، میرے نبی نے انج باں تھلے کیتی، فرمایا علی کتھے؟ سبحان اللہ دے گئے علی. میرے مولا اٹھ کے کھڑے ہوئے، فرمایا اگے آ. انج باں تو پکڑ کے میرے نبی نے اس ممبر اتنے نال چڑھا لیا. کھڑیا کر کے میرے نبی نے کیا، مومنو کیا میں تہاڈا مولا نہیں؟ سارے آن کیا لا رہے، کملی والیا تو ساڈا مولا ہے. پھر نبی نے پوچھا میں تہاڈا مولا نہیں؟ سارے نے کہا یا رسول اللہ تسی مولا ہو. جدو تریجی واری کیا نا تے علی دی بان پھڑ کے نبی نے انج چکی، پی ویخ لو، من کن تو مولا ہو فہادا علی ان مولا، جس دا میں مولا. جے منن والے ہو تے مینوں سدیا کرو، جس دا میں مولا. حسین سن دے ہو، علی تے حسین دا بھی باپ ہے. جس دا میں مولا، اس دا بس دو جملے بول لیں دے، اس دا علی مولا. بولو سبحان اللہ. جس دا میں مولا، اس دا علی مولا. اس مجمع وچوں جتھے صحابہ اکرام صدیق اکبر بیٹھے سی، فاروق اعظم بیٹھے سی، ذوالنورین بیٹھے سی، اس مجمع وچوں ایک بد کردار اٹھیا جدا نام ہے حارث بن نعمان فہری. حارث بن نعمان فہری اے اٹھیا، اینے اگے آ کے بکواس شروع کیتی. کتاب دا نام ہے ارج المطالب، لکھن والے میرے مگروں نہ خرکی جان تو کدی تے اٹھ کے سید اگے بولن دی ضرورت کریا کر. اینے کیا اٹھ کے، کتاب دا نام ارج المطالب، لکھن والا عبید اللہ امرتسری، کتاب دانا فرائض السمتین، لکھن والا ابراہیم محمد محمونی، کہندا ہے اٹھیا، اے اٹھیا حارث بن نعمان،
ایک کہن لگا تو کیا نمازاں پانچ نے اسی پڑھیاں، تو کیا اللہ ایک کے اسی مان لیا، تو کیا شراب حرام ہے اسی پانڈے تروڑ دیتے، جویں جویں تو کیا اسی من دے گئے، اج اپنے بھرا نوں ساڈے سر تے سوار پیا کر دیں، کیا علی دا مولا بنن دا اعلان اپنے والوں کرنا ہے؟ یا اونے کیا وے میرے نبی نے کیا او دی قسم ہے جدے قبضہ قدرت وچ میں محمد دی جان ہے، میں اپنے والوں تے بولے ہی نہیں کدی، میں تے کدی اپنے والوں بولے ہی نہیں، بس جدو میں بولدا میں نہیں بولدا او بولدا، اونے کیا پی جدا میں مولا جدا میں مولا ہوتا علی مولا ہے، ایک گل کہی جیسے لے تے اینو بارے چ نہ آئی کنو حارس نو، اینو گل پسند نہ آئی، اینے کھڑے ہو کے کیا ٹھیک ہے، اے جویں اج کل بھی پسند نہیں آؤں گی کدھر کدی ویکھیا جی شادی، میں جڑا موضوع پڑھنا تو حسین پڑھنا ہے، ٹھہر جاؤ، اے شادی ہوئے نا جتھے نکاح ہو جاتا کڑی دے منڈے دا کوٹ دی جدو شادی ہو جاتی ہے تے اس لیے او کول غریب آدمی چمٹا بجا کے نا وہ کنگ والا بندہ غریب وہ کہتا من کون تو مولا علی علی من کون تو مولا علی، اتو مولوی آ جا کچھ چ رجسٹر دے کے انہوں ہوں آ کے کہہ کہ بند کرو اے یب یب، مولوی نو تکلیف چمٹے دی نہیں ہوتی، گل ہی نہیں سمجھ آئی جائی، جی بنا لگا تو تینوں سمجھ نہیں آئی بھی یہاں کی کدو بنانی ہے، میرے یار رکھ بس تو بنا ٹھیا بیٹا ادو ادھر فیری دا جدو یہ نعرہ نا، ہاں اگے نہیں تو بس میرے وال فٹ رکھ ادو ادھر فیری جدو یہاں نے بولنا ہے، یہ پھر آ وے کیویں وہ آتا بند کرو یہ یب یب، انہوں یب یب چمٹے دی تکلیف نہیں، انہوں تکلیف ہوں دی علی علی دی، انہیں آرس نے کھلو کے گیا، اگر اے علی دا مولا بننا اللہ والوں بھی یہ تے میں نہیں مندا، حارث نے کی کیا میں حوالہ دے چکیا میں علی نو مولا نہیں مندا، اے کہہ کے اس بغیرت نے چولی انج اڈی حارث بن نومان فہری، اینوں کنے سمجھانا ہے انج انج کر کے کہن لگا یا اللہ اگر علی نو مولا تو بنایا تے اے محمد نے اعلان تیرے کہن تے صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے تے پھر میں نہیں ہوں مندا، میرے اتے عذاب نازل کر آسمان تو پتھر، اے کہہ کے اے اینج موڑ کے نا اپنا کنڈ تے ٹر پیا، اے تین قدم تیری ڈاچی بیٹھی سی، اے بغیرت او دے اوتے بیٹھا ڈاچی نو اٹھایو سو تے ٹریا، دو قدم انہیں چکے نے تریجے قدم تے پتھر اتوں آیا، پتھر آیا اے دے سر نو چیریا، ڈاچی چو لنگیا، سات زمینا چیریاں دلیا ہو گیا، میری روح بھی ہن نعرہ نہ لایا تے مینوں تکلیف ہوئے گی، میری روح اپڑی، مالک تو کائنات دا خالق ہے، قصور اس بغیرت ہے، ڈاچی دا تے قصور نہیں نا، قصور اے دا ہے، تو مار ڈاچی بھی چھڈی ہے، اللہ نے کیا نجم شاہ جیڑی جانور تے ڈاچی علی دے منکر دا پار چکے اسی اوہ نوں بھی چھڑ دے نے، بس ایتھے ہونے ایک شیر پڑھ لیا تے پھر میں اپنا موضوع شروع، من ولایت پیر علی دی، ہاتھ کھڑے کر کے پڑھو من ولایت چٹور جو تے ہاتھ کھڑے کرو تکلیف نہیں کرو، من ولایت چھٹ کھینا تک راہ روہ دو اے دل دا شیشہ صاف چا کرے بن نوکر پنجا بارا، ہاتھ کھڑے کر کے پڑھ من ولایت پیر علی دی، چھڈ کھڑو تک راہ رہ دو اوئے دل دا شیشہ صاف چا کرے بن نوکر پنجا، موضوع نہیں موضوع حسین، میں ایک قرآن لے کے بیٹھا دس کو منٹ صرف منٹ دے دے تے پھر آپاں کربلا لپڑ جانا ہے،
اے قرآن میرے ہاتھ تے ویکھنا مینوں ہی دے جو میں کہاں تانوں قسم ہے تہاڈے ماں دے کھیر دی اینوں غور نال سننا جے تے یاد کرنا جے اللہ پیاندا سما او رس نال کتاب اللذی نستفینا من عبادنا اللہ آندا میں قرآن بے وارث نہیں چھڈیا مرضی ہے تہاڈی سو کیا لے ہو اللہ آندا میں قرآن نو بے وارث ایویں مولویاں نو نہیں دے چھڈیا میں قرآن میں قرآن دے وارث بنائے نے یا اللہ کون کہندا بندیاں وچوں نہیں اپنے بندیاں وچوں چنے ہوئے بندے مرضی ہے تیری ٹھہرو بندیاں دی قسم نے تین ایک بندے ایک اپنے وچوں چنے ہوئے بندے کمال ہے تیرے والی پھر سمجھ ایک صرف بندے جویں آپاں بیٹھے ہاں ایک چنے ہوئے بندے جویں نبی نے ایک چنے ہویا وچوں چنے ہوئے جویں پانچ نے کیڑے نو خلیل موسیٰ عیسیٰ ساڈا نبی ایک اوناں وچوں پھر چنیا ہویا نہیں نہیں جنہاں چر سمجھ نہ آئی موضوع دا مزہ نہیں ہونا اے سچے موتی حکیم بازاروں اینے دے لے کشتہ بنان لے اینے موتی لیا تو رکھے انہاں نوں چھاجی چ پا کے تے چھٹ کے صاف کرے صاف کر کے چن کے کور چ رکھے نا انہاں چگیاں ہویاں موتیاں نوں کہندے نے پسند والیاں نوں مرتضیٰ یہ جڑے موتی پسند کر لے نے چن کے صاف کر کے رکھے نے انہاں نوں کی کہندے نے عربی چ مرتضیٰ ایک بار گج کے بول کے آندے نے مرتضیٰ ہن انہاں صاف کیتے آیا موتیاں وچوں موٹے موٹے چگے او چنگے بھی انہاں دا میں کشتہ بنانا ہے یعنی چنیا ہویا وچوں چنے اینوں آندے نے مجتبا پہلے جڑے پسند کیتے سوئے مرتضیٰ جڑے انہاں وچوں کشتے لی چگے نے اے ہن مینوں نہیں پتا تو کی کرے گا مجتبا پھر اوناں وچوں ایک چگ لے مندری دا تھیوا بنا لی اینوں مصطفیٰ آندے نے تیری سمجھ گل نہیں آئی پسند کیتے ہوئے مرتضیٰ اوناں وچوں چگ لے مجتبا اوناں وچوں ایک چگیا مصطفیٰ سونا ہے مرتضائی چوں نکلی ہے مرتضائی مینو نہیں پتا تو سنے گا یا بہ جائے گا مرتضائی تو نکلی ہے مرتضائی مجتبا تو نکلی ہے مجتبائی مصطفیٰ تو نکلی ہے مصطفائی میں کتھے تولا حسین دی ماں نوں فاطمہ نوں کمال علی گل ہے اس بی بی دی شان ہے قرآن میرے سر تے ہی مرتضائی بھی ایدے کاری مجتبائی بھی ایدے کاری مصطفائی بھی ایدے کاری ایدا بیٹا ہی حسن مجتبا ایدا خامد ہی علی مرتضیٰ ایدا بابا ہی محمد مصطفیٰ اے گل دی سمجھ آ رہی اسی بولو آ رہی مجتبائی بھی ایدے کار مرتضائی بھی ہن سجے کھبے مولویاں دے منہ ویکھیا جے جے کدھرے 12 بج گئے تے سمجھی منکر ہی ہوئے تے جے کھڑیا تے سمجھ علی دے بچیاں دا کمی ہے او دے پیر چم تے جڑا انج کرے مار کسن باہر کڈے نوں اے اس قابل ہی نہیں جڑا علی دے پتراں دا ناں سن کے سڑے بولے سبحان اللہ مرتضائی بھی بتول دے کار مجتبائی بھی بتول دے کار مصطفائی بھی بتول دے کار مجتبائی بھی ایتھے مرتضائی بھی ایتھے مصطفائی بھی ایتھے ایدہ بیٹا حسن مجتبا ایدہ شوہر علی مرتضی اور ایدہ بابا محمد مصطفیٰ اللہ آندا میں قرآن دے بنائے نے اے موضوع میرا بڑا لمبا ہے 2-3 گھنٹے دی میری تقریر کاٹ ہوئی لیکن میں صرف ضمناً 2 جملے بول کے اپنے موضوع وال چلے جانا توجہ میرے وال کر بھائی او بھائی سرور ہاں تو ادھر میرے وال ویکھ یہ خیال کریے پیسے جیب وچ نہ پا لے اے ویکھ ایک منٹ ذرا دھیان کرو اللہ آندا میں قرآن دے وارث بنائے نے اپنے بندیاں وچوں چنے ہوئے بندے
آپ دس کو منٹ کا ٹائم تے کو لینا بھی وہ بندے لبنے نے جڑے یہ وارس نے. بولو وہ بندے لبنے نے جڑے دے. جڑا سید علی دا نام سن کے سڑے وہ سید ہی نہیں, سید نہیں کوئی اور بلا ہوئے گا. جڑا مولوی سڑے وہ عالم ہی نہیں, دین دا مومن ہی نہیں. جڑا بدہ سڑے وہ مسلمان ہی نہیں. اینا نو سن کے جڑا ٹھرے, میں قرآن ہی تو دسنا پی دے وارث کہڑے. ایک منٹ, چونکہ سادہ ماحول ہے, دیہاتی ماحول ہے, تسی میرے واقف ہو تو میں پرانا تمہیں جاننا. جی ادھی داڑھی چٹی کالی سی تو ہوں تو ساری لال ہو گئی جدوں تو میں تمہارے کو آن لگا. سوال یہ آئی کہڑی مدینے آئی, کہڑی کدے لئی آئی؟ میں جاننا اے بندے دا نام ہے علی. یہ نام کی ہے؟ علی. لے قسم اے ذات دی میری 15 لاکھ دی گڈی ہے, میں سید دا بچہ ہی نہیں جے تن چابی نہ دیا. مینو کوئی جگہ وکھا جتھے علی نو پوچھیا ہوئے تو کہے مینو نہیں آدا. نہ کئی نہیں تے جن اے ساری زندگی کیا پوچھو. ایک بار دسوان لگا ہوئے پوچھو, ایک پوچھو دے انداز دا نکا جا گل میرے ذہن چ آ گئی چھوٹی جی, وہ سن لو. پھر امام علی مقام وال چلیے, چھوٹا جا علی پڑھ لے دیو اج جو کہ مولا دا دل. ایک یہودی ہے یمن چ رہن والا, کتھے رہندا یمن چ, اے عالم بڑا سی, تورات جاندا سی, زبور جاندا سی, انجیل جاندا سی, بڑا پھنے خاں سی علم وچ. اینوں غلط فہمی کیڑا اے دے دماغ, میری بولی سمجھ آ رہی اے دے دماغ وچ کیڑا پی گیا پی میرا علم علی دے علم دے برابر ہے. اے یہودی دے ذہن چ آ گیا بھی چونکہ میں بڑا وا لرنڈ بندہ تے جنہ میرا علم ہے اینا کوئی علی دا علم ہے. اے نال دیاں ساتھیاں نو کہن لگا یار میں ایک دعویٰ لگا کرن تہاڈا کی پروگرام. انہاں کہا نظر تے انجی آؤں گا بھی تینوں بہت کچھ آؤں گا. انہیں کیا پر میری ایک زندگی دی حسرت ہے بھی میں جانا کوفے علی دے کول تے کدی مولا علی خود کہے نہ بھی تیرا علم تے میرا علم برابر ہے تے پھر موج لگ جائے. اے سوچ کے اینوں چک چک کے یار یار مروندے نے. انہاں کہا جا ہوئے گل ہی کوئی نہیں. اے آ گیا کوفے, اگے مولا علی اپنی محفل لا کے بیٹھے نے, مرید ہزارہ تاج بیٹھے نے, آ کے او نکرے چ بہ گیا. اے بندہ اے علی ہے نا, نجم علی نہیں علی ہے. اے انج میرے مولا نے ویکھے, انج مریداں نے نظر پئی او دے تے تے سرکار نے اُدی اکھ چکھ پا کے مینوں ویکھے گا تے سواد آئی دا اے یہ گلاں تو نہیں سنیاں اے اے علی نے انج ہتھ کیتا ہے اس طرح کر کے تے انج میرے مولا لے آندا واپس تے مٹھی کیتی ہے بند. فرمایا اٹھ ہوئے اٹول. میں پھر گل کیتی دینا کہنا تو بیتی کرنا اٹھ ہوئے او اٹھیا. فرمایا تال اگے آ اگے. او آیا نیڑے فرمایا تیرا علم تے میرا علم برابر ہے. کہندا ہاں جی دس کی ہے مٹھی. اے انج کیتی مٹھ سوندا لے اے انج واپس لیندی ہے تے مٹھی انج باندھے تے فرمایا دس میری مٹھی جی کی ہے. او ڈریا نہیں گھبرایا نہیں این تون نیوی کر کے ہس کے کہندا ہے میں دسنا وا. یہ مطلب ہے شہ ستری سی ماڑی نہیں سی. وہ گل تو سنو, مثلا میں کہاں ٹو اینڈ ٹو اگے کی ہے, ایک کہے میں دسنا تو یہ مطلب انہوں انگریزی آدھی ہے. وہ اٹھ کے کہہ دے ویک فور تو یہ مطلب انہوں آدھی ہے. انہیں کہا جی میں دسنا. تمام غلام حیران ہو گیا بھی سرکار نے پتا نہیں موٹھ چ کی پڑھیا تو یہ پہ میں دسنا. انہیں انج تون نیوی کی اس طرح اتنا چک کے نہ کشف کر کے کہیں 500 میل دور ایک پہاڑی ہے وہ اتنے ایک گگی نے دتا آلنا. آلنے سے دیتے نے 2 آنڈے تو ہاتھ کر کے ایک آنڈا چکیا. نہیں مولوی بیٹھے ہوں گے جنہوں خرک ہونی میں خور دور کرنے لگا. لیکن ہو سکتا پیر جوڑ کے کوٹ پا کے نجم شاہ جھوٹ پہ بول دیں میں اتنے بہ کے 500 میل تو آنڈا چک لیا. قرآن آندا ہے 80 گز لما, 40 گز چوڑا, 30 گز اچا, 1 ٹن وزنی 27 من دا, 900 میل دور بلکیس دا تخت. سلیمان علیہ السلام نے کہا ہے کوئی؟
تے ایک درباری وزیر آندا انا آتی کبھی قبلا یرتدا لے کا طرفک آکھ چمک میں جاندا بھی نہیں ہلدا بھی نہیں میں لے آونا او بیٹھا اوتھے انج کیتا 900 میل جان دا راہ 900 آن دا راہ 1800 میل ٹوٹل بندے نے کہ کلومیٹر بنا تے 70,000 کلومیٹر بندا ہے انج کر کے انہیں انج تے او تخت چک لیا اوے سلیمان نبی دا سلیمان نبی دا نوکر 900 میل تو ایک ٹن دا تخت چک لیا محمد دا ویر آندا بھی نہیں چک سکدا میرے مولا نے فرما کے کیا دسو میرے ہاتھ چ کی تھوڑا سوک دے ہوئے دسو میرے ہاتھ چ کیوں نے کیا مولا میں دسنا اتوں 500 میل دور ایک پہاڑی ہے وہ ایک فاختہ نے ایک گوگی نے اسی گوگیاں نے تھی کیا دس رکھی تھی گوگی چلو جی اسے گوگی آنے تو گوگی چلو مہربانی تاری ایک گوگی نے آلنا بنایا وہ چونے دو آنڈے دیتے نے ایک آنڈا تے ہاتھ جاگی دنارے لی تیار رہے میرے مولا نے جا ہاتھ کھولے وچ آنڈا موجود آپ نے انہوں فرمایا شاباش شاباش ویری گڈ وہ کھلر گیا پی انگلی کہے گا پی واقعی اپنا دوں دا علم میں جو بجی بیٹھا ہے نا تو نہ اک بندا کہ علی کہے کہ تیرا تے میرا علم برابر ہے میرے مولا نے فرمایا گل سن او آنڈا بجھن والے آ شاباش تیرے علم تو قربان تو بجھ لیا میرے ہاتھے جانڈا ہے جتھوں میں چکیا ہے اے وی بجھ لیا ہی تے تیرا علم میرے علم دے برابر ہے اے ہی چن او کہن لگا مولا اپنی زبان تو اعلان کرو کہ میرا علم تے تہاڈا علم برابر ہے اے ہی چن میرے مولا نے فرمایا ذرا نیڑے آ او آیا قریب فرمایا ہاتھ اگے کر انہیں ہاتھ اگے کیتا آنڈا علی نے او دے ہاتھ تے رکھ کے کیا جے تیرا تے میرا برابر ہے جتھوں میں چکیا تو رکھ دے میرے مولا نے فرمایا جتھوں میں چکے اوتھے رکھ دے او پیرے چ ڈگیا کہندا من ولایت ویر علی ہاتھ کھڑے کرو منن والے من ولایت چھڈ کھڑا تک راہ راہ دا اوئے دل دا شیشہ صاف جا کرے بن نوکر پنجا جیڑے ہوندے خاص موالی او مرنے مول نہ ڈر دے نے ملکل موت نو ویکھ کے او تے حیدر حیدر کر میں حسین پڑھنا یہ تے باپ پڑھنا لیا جڑے ہوندے خاص موالی او مرنوں مول نہ ڈردے نے ملکل موت نو ویکھ کے او تے حیدر حیدر کردے نے سولی چڑھدے مول نہ ڈردے فرق ہو حب داہراں دا اوئے دل دا شیشہ صاف جا کرے بن نوکر پنجا میرے مولا نے فرمایا شاباش تو بجھ لے انہیں کیا ہاں جی میرے مولا نے فرمایا اوے اے مقام کتھوں لبائی اے بھی تے کمال ہے نبی تو بجھ لے بھی میرے ہاتھ جاندا اے کتھوں لبائی ان جا گئی گل مکمل پیا کرنا انہیں کیا سرکار میں اپنے نفس نال لڑائی کیتی اے کہے ٹھنڈا پانی پیو میں تتا پیانا ایک وے سوا میں نو جگانا ایک وے روٹی کھو میں نو بھکھیاں رکھنا اللہ نے میری اکھاں کو پردے چوک دیتے ہیں میں بجھ لینا جو میرا نفس کہے وہ کر وہ میں نہیں کرتا جو ایک کہے نہ کر میں وہ کرنا میرے مولا نے کیا پکا رہی
وہ کہن لگا میں گل سمجھا نہیں. مولا علی نے فرمایا جو تیرا نفس کہے کر تو وہ نہیں کرتا, جو یہ کہے نہ کر تو وہ کرنا. یہودیاں نے کہا ایویں فرمایا پھر پڑھ میرے نبی دا کلمہ. نفس کی آندا ہے اونے کیا آندا ہے نہ پڑھ. یہودی رو فرمایا پھر پڑھ. سبحان اللہ. دیکھا ہے اللہ نے کیا میں دے وارث بنائے نے اپنے بندے, اپنے بندے اپنے. ہائے ہائے ایک ڈھائی گھنٹے دی میری تقریر ہے لیکن میں رخ بدل کے ادھر آنا چاہنا. ایک فکرہ بول کے وارث اپنے ورثے دے نال رہندا ہے. ویکھ میں کیویں یہی مقرر دا فن ہوندا ہے کہ وہ فوراً رخ بدلے. وارث ورثے دے نال اے کی ہے بولو رب دا نام دے تصویر. یہ مطلب ہے یہ میرا ورث ہے تے میں یہ وارث ہاں تے میرے اے ہر ویلے بوجھے چے تے میں ایتھے پھول کے تے جاواں ٹر تے اینو آ مول کا چٹیاں آ نیلی کمیز والا منڈا چک لوے تے ہن وارث میں نہیں. اے دا مطلب ہے وارث او ہے جڑا ورثے دے نال رہے. وارث او ہے مینوں نہیں پتا تو اپڑے گا کہ نہیں. وارث او ہے جڑا ہر ویلے ورثے دے نال رہے. چونکہ قرآن سی انہاں دے نال اے سن قرآن دے نال. یزید نے کر دیتا قتل, حسین دی باڈی پئی ہے کربلا تے 52 میل دور. سر نے قرآن پڑھ کے دسیا جتھے اسی آ ورثا نال. کوئی سمجھ آئی؟ وارث اپنے ورثے تو دور ہوتا. بولو اے جتھے جتھے اسی ہاں. میرے نبی نے کہیں نہیں تارے کن فی کو مستحق لین. میں دو چیزاں چھڑ کے جا رہا جی. کتاب اللہ بھی اطرت اہل بیت ہی. ایک اللہ دی کتاب جے دوجی میری اطرت اہل بیت جے. انہاں دوواں نوں چھڈیا جے نا کمال ہے. مسلمانہ قرآن پھڑ لیا تے آل چھڑ دیتی. تے کچھ وہ ہو جانے جڑے صرف آل چکی پھر دے قرآن دے نیڑے نہیں جاندے. نہ الحمدللہ سنی دا کمال ہے اسی قرآن بھی مندے ہاں. بولو سنیوں اسی آل بھی مندے ہاں. میں مجبور ہو کے وارثانے قرآن دا موضوع بدلے. اے علی ساؤنڈ والے کول میرا کیسٹے مل جان گے تانوں وارثانے قرآن تے پورا دو گھنٹے دا خطاب. میں رخ لگا بدلن. آدھے نے مقام زرود زیر رے واو تے دال. زرود ایتھوں میرے مولا چلے نے تے نامے مقام دا نا ہے خزیمیاں. خزیمیاں اے میں تینوں غفار دے ملا دے دساں گا وی کیڑے کیڑے ٹیشن دے سیداں نال کی ہویا. خزیمیاں دسویں نمبر تے مقام ہے جتھے پتہ لگا میرے مولا نو کہ مسلم نو شہید کر دیتا نے. اونوں کہندے نے منزل زبالہ زے بے الف لام ہے لا. ریکارڈ ہو رہا نا. یہ دسویں منزل کا نام ہے منزل زبالہ. ایک بار تھی بھی بولو زبالہ. اس تو بعد گیارہویں منزل یہ نام ہے بطن عقبہ. بطن عقبہ بارہویں منزل کا نام ہے منزل اشراف جتوں میں اج شروع کرنا. یہ نام ہے منزل شراف یا اشراف. تیرہویں ایک پہاڑی ہے جہدے کول میرے مولا کھلو کے ہور نو ملے نے. یہ نام ہے پہاڑی کا کوہ زی حسم. کدی سنیا جی زندگی چ ملاد کراندے بڈھے ہو گئے ہو. کوہ زی حسم پھر اتوں چلے نے. تے اگلا مقام جڑا ہے یہ نام ہے عزیب الحجانات. یہ کنے ہو گیا جی؟ 14. تے 15واں مقام جتھے مولا جا کے رکے نے. اس مقام دا نام ہے 15ویں مقام دا جتھے آ کے مولا رکے نے. اے دا نام ہے کسرے. کسرے بنی مقاتل. اور اے دے تو اگو کربلا دیاں پہنیاں شروع ہو گئیاں. ماریا سکیا غازریا تاف اور دشت کربلا. تینوں میں 15 دسے نے جتھے سید دا جسم بھی نال سی تے سر بھی نال سی. تے ادو اگلے 19 نے جتھے سر گیا تے جسم نہیں سی. کیوں بھائی کوئی علم اضافہ ہو رہا ہے؟ بولو کنے میں گنے نے 15. تین 15 جو آپ درف دو ٹائی پڑھنے نے. تو درود پڑھ دے میں شروع کرا. ایک
کوئی چک کے نہیں لے جانا، تو صرف مینو سن یہ کی وہنا، قسم رب دی پترا اینے نہیں دنیا سڑ دیں، تو صرف مینو سن، یہ فکر نہ کرنے کوئی نہیں چک کے لے جانا، مینو ویکھو میں کی پڑھنا۔ جدو میرے مولا پہنچے نہیں منزلے شراف دے، سبحان اللہ کر، میں منزل دا نام پی لے دساں، اشراف الف شین رے الف تے فے، بعض کتاباں وچ شراف تے بعض وچ اشراف، کچھ بھلے پہ رہے ایتھے جی، حسین زندہ سن، حسین تے ہن وی زندہ ہے، جن جسم نال سی تر دے۔ جدو میرا مولا منزل شراف تے پہنچے، میرے مولا نے اتنے پہنچن تو بعد اس منزل تے کی سی، چشمے سن پانی دے ٹھنڈے، میرے مولا غیب دان علی دے پتر نے فرمایا، او میرے ساتھیو اپنی مشکاں بھر لو، او اپنی مشکاں بھر لو، اپنے برتن بھر لو، اپنے اوٹھاں نوں پانی پیا لو، اے منزل شراب جے، او اگے اسی اس منزل تے جانے جتھے پانی تے قبضہ ہو جانے، پانی اتے پیرے لگ جانے نے، کوثر دے والیاں دا پانی جاگ دے جائے بند ہو جانے، میرے مولا دے لشکریاں نے پانی بھرنا شروع کر دیتا ہی، وہ مشکاں بھر لیاں، سباکل بھر لے، اپنے اپنے برتن بھر لے، اپنی سواریاں نو پانی پیانا شروع کر دیتا منزل شراب تے، جا میرے مولا نے تیاری دا بگل بجایا، چلیے اجے ترے نہیں، تے ایک آپ دے ساتھی نے نعرہ مارے، اللہ اکبر، حسین مولا نے نارا سنیا، نارا اللہ اکبر دا سنیا، میرے مولا نے فرمایا میرے ساتھیاں قریب آ، اوے کیوں نارا مارے ائی، اے نارا کانو مارے ائی، کیڑی وجہ تو اللہ اکبر کی، انہیں کیا مولا ہر پاسے ریت دے ٹبے موجود نے، ہر پاسے لوپی چل رہی، میں کچھ ویکھے خوشی نال نارا مارے، میرے مولا نے فرمایا کی ویکھے، انہیں کیا سرکار او ویکھو سامنے کھجوراں دے باغ پہ نظر آتے ہیں، تے جتھے باغ نے اوتھے پانی بھی ہوئے گا، یہ گل کرن دی دیر، چند ساتھی بولے انہاں کیا ہوئے، ساڈیاں زندگیاں لنگ گئیاں انہاں سہراواں وچ، ایتھے کھجوراں دے باغ کوئی نہیں، ایتھے پانی دے چشمے کوئی نہیں، اوے کربلا نیڑے آن والی، ایتھے پانی کتھوں آیا، انہیں کیا پھیر کیے، ایک کہن لگا مولا انج معلوم ہوتا ہے کوڑیاں دے سر جڑے ہوئے نے، اے نبی دیا نواسیو نیزیاں دیا کنیاں تے کوڑیاں دیا کنوتیاں جڑیاں آئیاں نے، انج معلوم ہوتا جی میں لشکر ٹریا ہوں دے، میرے مولا نے فرمایا ہے کوئی جڑا اس علاقے نو جاندا ہوئے دسے، کوئی ایڈی محفوظ منزل ہوئے کہ ساڈا پیچھا مضبوط ہو جائے، اگر یہ دشمن ہون تے انہاں دے نال دو دو ہاتھ ہو جان، انہیں ایک بول کے کہنے لگا مولا اتھوں تین میل دور ایک منزل ہے جنہوں کہیندے نے کوہ زو حسم، علم پہ پڑھتا میں، کوہ زو حسم، کربلا ہی پڑھ رہے ہیں نا، مولوی نے صرف شبیر شادی کر رکھی ہے، کوہ زو حسم میں اگر اوتھے پہنچ جائیے، پیچھے پہاڑ ہوئے گا، سجے پہاڑ ہوئے گا، کھبے پہاڑ ہوئے گا، اگلے پاسے والے دشمن ہوئے گا، اسی مقابلہ کر سکتے ہیں، اگر اس لشکر دے پہنچن تو پہلے اگر کوہ زو حسم تے پہنچ جائی ساڈا قبضہ ہو جائے، میرے مولا نے فرمایا چلو جان کوہ زو حسم تے پہنچ گئے، اینی دیر نو ایک ہزار جوان دا لشکر لے کے ہور بن یزید رہائی اپڑ گئے، تینوں میں ہور دا تعارف کراواں، کوفے دا رہن والا ایتھے رک، کوہ زو حسم تے، حسم ہید تے پیش، سین تے زبر، میم تے جزم، کوہ زو حسم، ایتھے میرے مولا نے سمجھ آؤں نہیں، دیرے لا لے نے ہور بن یزید رہائی، ایک ہزار دے لشکری نال لے کے اے اگوں راہ ڈکن واسطے آ گئے، اتھے رک، میں ہور تے جو لمے بول لواں چونکہ ہور آ گیا تے تھوڑا جا دن تعارف ہو جائے گا، میرے مولا علی اے آپ بیٹھے ہوئے نے مدینے چ، ایک بندہ جدو نو یزید بن کانب، اے آیا میرے مولا کول بہ گیا، آ کے پیر چم کے کہن لگا مولا یم خلا کما یشا و یثبت و عندہ ملکتاب، لکھیاں یا تقدیراں اللہ بدل دیندا، تو نبی دا وزیر ہے، نبی دا ویر ہے، دعا کر میں بے اولاد ہاں، میرے گھر پتر کوئی نہیں، تو علی ابن ابی طالب ہے، نبی دا ویر ہے، دعا کر اللہ مینوں پتر دے، علی نے ہاتھ اٹھائے،
سجدے سر پایا، پھر چوک کے میرے مولا نے فرمایا جاؤ اگلے سال تینو اللہ پتر دے گا او دا نا ہور رکھی. آئے آئے خدا دے واسطے جے سننا جی تو میرے پریشان نہ کرو، بولو اے سبحان اللہ. میرے مولا نے فرمایا اللہ تینو پتر دے گا وہ اگلے سال تیری بیوی دی چولی آباد ہو جائے گی، او دا نا ہور رکھی. اتوں میرے علی رون لگ پئے، انہیں کیا مولا اگر اے ہو جا گناہگار میں جمدیاں ہی مار دیاں گا، روندے کیوں؟ میرے علی نے فرمایا اوے پتر تیرے گھر دا جمے گا، مدد میرے بیٹے حسین دی کرے. سمجھ آ رہی جی؟ جمے گا تیرے گھر تے خدمت میرے بیٹے دی کرے گا، بیٹے تیرے دا ہے گا تے مدد میرے پتر دی کرے گا. انہیں کیا مولا اگر یہ ہو جائے تے پھر اللہ انہوں قیامت تک زندگیاں دے دے. اے ہور جم پیو، او جمدا جمدا جوان ہو گیا ہور جاگدا جی. کوفے دے چار محلے سن، کنے محلے سن؟ ہر محلے بورو رہو، ہر محلے نو ربا آندے سن اور ہر حصے دا ایک سردار سی. اے ہور بن یزید جڑا سی اے ایک حصے دا سردار سی، چوں حصیاں چوں چوں محلیاں چوں ایک محلے دا اے سردار سی. اور ابن زیاد بدبخت کوفے دا جڑا حاکم سی او دا اے لنگوٹیا یار سی. دیکھو ووٹ حسین دا ہے تے موجود غیران دی پارٹی چ ادھر ہی نا. اے گل سن غور دے نال، اے ابن زیاد دا یار، وقت گزرتا جا رہے اے دی بہادری دے قصے ہر پاسے تم گئے. آ گیا وقت جنوں کربلا کہندے ہیں، جاگیاں یاد کردا جی سید دے کے فکر ہیں. سن جدوں وہ وقت آ گیا ان ابن زیاد نے بلایا ہور نو پیغام بھیج کے، اے آ گیا انہیں کیا ہور اگے کوفے دے ایک حصے دا نمبردار، اوے اگے کوفے دے ایک حصے دا سردار، ایک کم کر میں پورا کوفہ تیرے نال آ دیاں. انہیں کہا تو یار بھی ہے گورنر بھی ہے دس. انہیں کیا علی دا بیٹا آؤں پیا حسین ابن علی، ہزار بندہ نال لے جا، انہوں استغفر اللہ گرفتار کر کے میرے کو لیا تے سمجھ لیا پی حلب بھی پوری حکومت جڑی ہو تیرے نا. ہور کہنے لگا حسین کون؟ انہیں کہا رسول دا دوتر ہے، علی تے فاطمہ دا پتر ہے. انہیں کہا حیا نہیں ہوں دا. انہیں کہا نہیں، چونکہ سردار یزید انج کہیں دا ہے. تے گل سن، جے سرداری لینی ہے تے رات نو سوچ لے تے سویرے آ جا، ہزار بندہ میں تینوں دینا، انہاں نوں نال لے جا. حسین مکیوں ٹر پے نے، تین یاد ہے نا منزل شراب تے زو اسم آ رہے ہیں، تو اگوں دی جا انہاں نوں اریسٹ کر کے لے آ تے سرداری حلب دی تیرے. اے ہن گل سن، ہور کہن لگا ایک رات سوچن دا موقع دے. انہیں کیا سوچ لے، اے ہور آ گیا اپنے گھر، رات نو سو گئے، ادھر اکھ لگ گئی خواب وچ باپ آ گیا. ہائے ہوئے یزید بن کانب آ گیا، ادا پیو آ گیا. انہیں کیا ہوئے پترا کی پیا پروگرام بنا، انہیں کیا بابا میں حسین نو گرفتار کرن جانے. انہیں کیا بدبختا او دے باپ دی دعا نال تو جمے آئے. سن دے جاؤ لوکو، او دے باپ دی دعا نال پیدا ہوئے. او ایک گل سن، ایک پاسے دوزخی ایک پاسے جنتی، حیا کر اگر حسین دے پیر چومے گا او جنت دا سردار بن جائے گا، اگر دوجے پاسے جائے گا دوزخ دا پالن جائے گا. او پترا بچ جا، قبر وچ میری روح نو تکلیف نہ پہنچا، کی پروگرام بنا لگے. صبح ہردیا کھلیے، ہردیا کھلیے، اوے کوفے دی مسجد ہے چلان ہویا. اللہ اکبر اللہ اکبر. یہ بھی مسلمان ہی سن، مسلمان ہی سن بول دے صحیح. ایک الو دا پٹھا ذاکر نلائک، وہ آندا حسین باغی سی، استغفر اللہ من کل ذنب،
یہ بھی مسلمان سن، ہوکا دیندے نے پہ وہ نانے دا تے اریسٹ کرنے واسطے بھیج رہے ہیں لشکر۔ ہور نے آخر فیصلہ کیتا، اور گل سنا کل تے عشق دے وچ جنگ ہو گئی، عقل کہن لگی چل حلب دی بادشاہی لبے گی، عشق نے کیا نہ جاؤ دوزخ دی اگ ملے گی۔ عقل کہتی ہے سوئے بازار چل، عشق کہتا ہے کہ کوچے یار چل۔ آخر فیصلہ کر لیا، نانا کوئی پتہ نہیں وہ لبنا ہے کہ نہیں لبنا، میں بادشاہی دا یہ کیوں کرنا، کیا ابن زیاد ہزار بندہ دے تو میں جانا، میں یہ تو گل کلیئر ہو گئی۔ اور ابن یزید رے آئی سردار بن کے گھوڑے تے چڑھ کے ہزار بندہ نال لے کے نکلیا ہے، جاں کوفے دے پادر تو نکلیا، پچھوں آواز آئی آ ہرو اب سر بل جنا اوئے ہور جن دی بشارت۔ یہ سوچی پہ گیا چلیا میں پیڑے کام، نہیں نہ سنیا کہ دن چلیا میں پیڑے کام تے مینو پچھوں جنت دی، اے چنگی اے گل کی، انہیں پیچھے مڑ کے ویکھیا تے پیچھے بندہ بولو تو صحیح کوئی نہیں، پھر انہیں قدم پٹیا پھر آواز یا ہرو اب سر بل خیر او خیر دی بشارتی جنت دی بشارتی، پھر مڑ کے ویکھیا تریجی واری بھی کوئی نہیں نظر آیا، اے حیران ہویا میں چلیا حسین نو گرفتار کرنا، مینو جنت دیاں بشارتاں کادیاں ملدیاں نے بھیا۔ سمجھ نہیں آئی گل، اے تر پہ ادھرو میرے مولا مقام سو حسن تے میں دساں کہ ہور چھوٹی موٹی چیز نہیں سی، اے دے دادے باپ دا نام سی یزید، دادے دا نام سی کانب، پردادے دا نام سی ریا، او دی وجہ تو ہور بن یزید ریائی کہلاندا سی۔ کمال ہے تہاڈے والی، اے نوٹ کر دے بھی کنے منٹ پڑیا، سوچدا ہی نہیں بھی انہاں منٹاں میں تینوں دیکھ ہی چلیا۔ ہور باپ دا نام یزید، دادے دا نام کانب، پردادے دا نام ریا، اس ریا دی وجہ تو انہاں نوں ریائی کہندے سن، پردادے دی وجہ تو جڑا اے دا ہور دا دادا سی کانب، اے اپنے وقت دے بادشاہ نعمان بن منصر، نعمان بن منصر او دا ردیف سی، رے دال یہ فے ردیف انہوں آدھے نے، جدو بادشاہ تخت تے بوے تے جڑا ہو دے سجے پاسے کرسی ڈا کے موڈے نال موڈا جوڑ کے بوے انہوں ردیف آدھے نے۔ اے دا مطلب اے ہور خاندانی رات آدمی تھی، ایویں کمی نہیں سی۔ ہاں گنوائے گور دے نال اے جان لشکر لے کے کہدار دا نال میرے مولا مقام زو سمتے پہنچ گئے نے، جاگ دا جائیے ادھر ہور ہزار دا لشکر نال لے کے اگے پہنچ گئے، ایک گھوڑے تو اترے ادھر میرے مولا دے نال 82 آدمی نے تے 64 مزدوراں نے، ادھر 1000 آدمی ہور اترے، ادھر میرے امام چلے نے، میں ویکھاں جا آیا نیڑے، میرے مولا نے فرمایا خرو آلنا ام علینا، اوئے ہور یار بن کے آئے ہیں یا دشمن بن کے آئے؟ اجے رونا لی منزل میں نہیں پڑھن دیا، لہذا خوش ہو کے سبحان اللہ کہیں دیا، ہور یار بن کے آئے ہیں اوئے سجن بن کے آئے ہیں یا دشمن بن کے آئے؟ انہیں کیا سجن بھی نہیں تے تہاڈا دشمن بھی نہیں، چونکہ آیا سی گرفتار کرنا تے کہندا سجن بھی نہیں تے مولا تہاڈا میں دشمن بھی، جتھوں تک میرے کو پڑھیا گیا نو پڑھاں گا تے ادھو اگے ادھار پھر سے فرمایا، کہن لگا مولا میں سجن بن کے بھی نہیں آیا تے دشمنی کرن دی بھی ضرورت نہیں کرتا، لیکن مولا تو سکنا آتوئینا کل کوثر، تو کوثر دے ساقی دا بچڑا ہے، میرے نال ایک ہزار بندہ ہے، اسی پیاس نال مر گئے، کوڑے تری آئے نے، ساڈے کھچر تری آئے نے، ساڈے اوٹ تری آئے نے، ساقی کوثر دے لال نے کیا ہویا، اپنیا مشکا دے منہ کھول دیو، دیکھ کڈا سخی خاندان ہے،
جڑا پانی پیچھوں منزل شراف تو بھریا سی تھک گیا ہو. مینوں تے یہو جی آؤں جی پڑھنا. فرمایا کہ دبڑے رکھ دیو تے جنی دیر تک کتاب آؤں ریاض القدس سے کہ جنی دیر تک پانچ واری گھوڑے کا منہ لاؤ تو چوکنا نہ لوے انہوں ہٹانا نہیں. کمالے پانچ تندا جو فرزان دے جدو سارے نے پی لیا جاگی آئے. خدا دی قسم میں عجیب حالت اج پڑھنا چاہنا. پانچ پانچ واری گھوڑیاں پی لیا وہ پانچ پانچ واری یہ اپنا ٹھنڈ پڑ لیا. ہزار بندے نے یہ وہ نے جنہ دینا بغیر تیا پانی بند کرنا. کنا لجپال خان جدوں پی لیا تور تم دی آؤں دی ایک سوار ہے ایک سوار ہے یہ 999 پہنچ گئے نے. یہ رہ گیا پیچھے یہ نام علی بن تعان مہار بھی ہے. یہ آ کے ڈگ پیا کہندا مولا میں زیادہ پیاسا نہ کی دا علی بن تعان مہار بھی. میرے مولا نے کہا ان بھی پیاؤ. غازی عباس اگے آئے کہنے لگے اشرف پی ہوئے وہ پانی پاند نے ہاتھ سے پانی تھلے ڈول جائے تو پیتا نہیں جاتا. مولا وہدے نے پہ دوجا آیا علی اکبر ان پانی پیا پیان لگے نے پانی ڈلی جانا وہ ہاتھ جو پیتا نہیں. حسین اٹھے لوکو سڑیا جے میرے مولا اٹھے فرمایا ہٹ جاؤ اس کو پانی ہم خود پیائیں گے اس کو پانی ہم خود پیائیں گے خود پلائیں گے. عباس نے ہاتھ جوڑ کے کیا مولا تسی دشمن بن کے آئے نے اسی جو پیانے پہ تسی. جے میں جملہ میرا سمجھ گیا نا تے سال تک یہ نشہ رہے گا تسی پیاؤ گے. فرمایا عباس سنتے نہیں اس کا نام کیا ہے علی. اور جا گئے جا گئے یہ نام ہے میرے باپ کا نام ہٹ میں پیاواں گا. اتنا پیار سی میرے مولا نو اپنے باپ تے ماں دے نال. فرماندے ہوندے سی اگر ہزار پتر رب دے وے تے میں ہر بیٹے دا نام علی رکھاں تے ہزار تھی دے وے تے ہر بیٹی دا نام. میرے خیال تسی تھک گئے ہو. ہر بیٹے دا نام میں علی رکھاں ہر بیٹی دا نام میں فاطمہ رکھاں. آپ نے کیا ہٹ جو میں پیانا. سرکار نے فرمایا ہاتھ نہ کے کر منہ کر. میں مشک دی کناری تیرے منہ نہ لا کے حسین پیاواں اوئے تو علی ہے. ہائے ہائے یہ نام کی علی بن تعان مہاربی. تمہیں گلا گئی آدیاں نے آدیاں نے نا وہ ہاں جی اتنے آ جاؤ پھر تو اگے تھی دسو یہ نام ہے علی بن تعان مہاربی. جدو انہیں بھی پانی پی لو میرے مولا نے فرمایا ہور دس کیوں آیا. پہلے دشمن رجایا پانی پیایا گلا سنوئے کس سوائی سے سناوا گاؤں دگا جتھے چھڑدا ادو اگے پھر ادو اگے پھر ادو اگے. میرے مولا نے فرمایا پانی پی لیا جی اگے ہاں جی دس اور کیوں آیا. یہ نے کیا مولا میرے ذمے اے آپ ہی میں تانوں نہ سجے جان دینا نہ کھبے جان دینا نہ مدینے جان دینا میں تانوں لے کے نال کوفے ابن زیاد کول جانا. میرے مولا نے کہا جی میں نہ جاؤں تو انہیں کہا جی میں لے جانا ہے. ایسی ہوتی غلطی سی چاکتا جائی ہوں اپنی اکھان دے کنٹرول رکھی. یہ اگے آیا ہے انہیں آ کے پنجابی زبان چ کہیں دے نے چبو اردو زبان چ کہیں دے نے لگام. انہیں گھوڑے دی لگام نو پایا ہاتھ واگ نو پایا ہاتھ ہاتھ پایا. حسین نے ایک جملہ بولے قسم ذات دی جگر پھڑ جاتا ہے. فرمایا چھڑ دے آئے میرے گھوڑے دی باغ چھڑ دے میرے نال میریاں تیاں نے چھڑ دے ہوئے میرے گھوڑے دی لگام میرے نال میریاں پہنا نے چھڑ دے ہوئے میرے نال میریاں پتیجیاں دے پانجیاں نے چھڑ دے. آپ نے فرمایا سک اللہ کا امو کا یا ہر ہور تیری ماں لدے کندسا ہور ہور بنیا کدوں ایس فکرے دے سک اللہ کا امو کا ماں تری کی چن ہے تیری ماں تیرے سوگ پوے. اے تڑپ کے نے ہاتھ چھڑیا تے کمبی جا رہا گسے نال کمبی جا رہا ہاتھ جوڑ کے کہیں دا فکرا سن لے ہاتھ جوڑ کے کہیں دا یا حسین اے فکرا جڑا تسی کیا کہ تیری ماں تیرے سوگ پوے مینوں کوئی ہور کہیں دا
ਤੂੰ ਅਪੜੇ ਨਹੀਂ ਹੋਏ। ਇਹ ਜੁਮਲਾ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਬੇਅਦਬੀ ਦਾ ਕੋਈ ਹੋਰ ਕਹਿੰਦਾ, ਮੇਰਾ ਫਿਕਰਾ ਜਿਹੜਾ ਨਾ, ਮੇਰੀ ਪੂਰੀ ਤਕਰੀਰ ਇੱਕ ਪਾਸੇ ਤੇ ਇਸ ਫਿਕਰੇ ਦਾ ਵਜ਼ਨ ਨਹੀਂ ਤੂੰ ਦੇ ਸਕਦਾ। ਇਹ ਗੱਲ ਮੈਨੂੰ ਕੋਈ ਹੋਰ ਕਹਿੰਦਾ ਤੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਜਵਾਬ ਦਿੰਦਾ, ਪਰ ਕੀ ਕਰਾਂ, ਮੇਰਾ ਵੂਜ਼ੂ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਤੇ ਬਗੈਰ ਵੂਜ਼ੂ ਤੋਂ ਨਾਮ ਹੀ ਨਹੀਂ ਲੈ ਸਕਦਾ। ਹੁਣ ਸਮਝ ਆਈ ਆ ਵੀ ਹੋਰ ਕਬੂਲ ਕਿਉਂ ਹੋਇਆ ਸੀ? ਔਰ ਸਮਝ ਆਈ ਜੇ ਸਾਊ ਕਿਆ ਲਿਓ, ਇਹਨੇ ਕਿਹਾ ਕੋ ਹੋਰ ਗੱਲ ਕਰਦਾ, ਮੈਂ ਉਹਨੂੰ ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਤਾਬੜ ਤੋੜ, ਪਰ ਮੌਲਾ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ, ਮੇਰਾ ਵੁਜ਼ੂ ਨਹੀਂ ਤੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਨਾਮ ਹੈ ਬਗੈਰ ਵੁਜ਼ੂ ਤੋਂ। ਅੱਲਾ ਨੇ ਕਿਹਾ ਜਬਰੀਲ, ਇਹਨੇ ਬਤੂਲ ਦੀ ਕੀਤੀ ਹੈ ਇੱਜ਼ਤ, ਸੁਭਾਨ ਲਗਾ ਜਬਰੀਲ ਜਮਹੁੱਲਾ ਹੁਮਾ ਯਸ਼ਾ, ਲੋ ਮਹਫੂਜ਼ ਦੀ ਤਹਿਰੀਰ ਬਦਲ ਦੇ ਤੇ ਇਹਨੂੰ ਜਨਤੀਆਂ 'ਚ ਲਿਖ, ਹੁਸੈਨ ਦੇ ਸਾਥੀਆਂ 'ਚ ਲਿਖ। ਹੁਣ ਸੋਚ ਕਿ ਹੋਰ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਥੀ ਕੀ ਕਹਿ ਕੇ ਬਣਿਆ ਸੀ, ਫਾਤਮਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰਕੇ। ਜਾਗੀ ਜਾਗੀ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰਕੇ ਬਣਿਆ ਸੀ। ਜਦੋਂ ਇਹਨੇ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹੀ, ਇੰਨੀ ਦੇਰ ਨੂੰ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਇੱਕ ਬਾਂਗਾ ਆਦਾਨ ਕਹਿਣ ਵਾਲਾ ਮੁਅਜ਼ਨ, ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਹੁਜਾਜ ਬਿਨ ਮਸਰੂਕ। ਇੱਧਰ ਵੇਖੋ, ਹੁਜਾਜ ਬਿਨ ਮਸਰੂਕ, ਹਜਾਜ ਬਿਨ ਮਸਰੂਕ, ਇਹ ਮੁਅਜ਼ਨ ਸੀ ਹੁਸੈਨ ਦਾ। ਸੋਚਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੀ ਦੇ ਕੇ ਚੱਲਿਆ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹਜਾਜ ਓਏ ਜ਼ੋਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਹੋ ਗਿਆ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਨਮਾਜ਼ ਦੇ ਨਿਗਾਹ ਬਾਨੋ। ਹਜਾਜ ਨੇ ਕੰਨਾਂ ਚੁੰਗਲੀਆਂ ਦੇ ਕੇ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਂਗੇ ਨੇ ਪੜਿਆ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਜਾਂ ਹਜਾਜ ਬਿਨ ਮਸਰੂਕ ਨੇ ਬਾਂਗ ਕਹਿ ਲਈ, ਮਸਰੂਕ ਨੇ, ਇਬਨੇ ਮਸਰੂਕ ਨੇ ਬਾਂਗ ਕਹਿ ਲਈ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਾਲੀਆ ਫੁਰ, ਇਹ ਨੇੜੇ ਆਇਆ। ਫਰਮਾਇਆ ਫੈਸਲਾ ਫੇਰ ਕਰਾਂਗੇ, ਜ਼ੋਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਹੋ ਗਿਆ, ਇੱਕ ਪਾਸੇ ਮੈਂ ਲੱਗਾ ਇਮਾਮਤ ਕਰਾਉਣ। ਸੋਚ ਲੈ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਪੜ੍ਹਨੀ ਆ ਕਿ ਆਪਣੀ ਵੱਖਰੀ ਪੜ੍ਹਨੀ ਏ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਇਮਾਮ ਏ, ਤੇਰੇ ਹੁੰਦਿਆਂ ਮੈਂ ਵੱਖਰੀ ਕਿਵੇਂ ਨੀ ਤਾਂ। ਇਹ ਖੜਾ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਮਗਰ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਪੜਦਾ ਪਿਆ ਚਾਰ ਕਾਤ ਨਮਾਜ਼ ਫਰਜ਼, ਚਾਰ ਕਾਤ ਨਮਾਜ਼ ਫਰਜ਼, ਫਰਜ਼ ਵਕਤ ਨਮਾਜ਼ ਜ਼ੋਰ ਪਿੱਛੇ ਇਮਾਮ ਦੇ। ਹਾਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿ, ਜਦੋਂ ਇਹਨੇ ਕਿਹਾ ਪਿੱਛੇ ਇਮਾਮ ਦੇ, ਆਵਾਜ਼ ਆਈ ਲਜਪਾਲ ਪਰੀਤਾ, ਏ ਤੋੜ ਤੇ ਨਹੀਂ ਤਰ ਆਇਆ ਨੂੰ ਖਾਲੀ। ਜਰਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜੋ, ਲਜਪਾਲ ਪਰੀਤਾ, ਲਜਪਾਲ ਪਰੀਤਾ, ਤੋੜ ਤੇ ਨਹੀਂ ਦਰ ਆਇਆ ਨੂੰ ਖਾਲੀ। ਉਹ ਜਿਹਦੀ ਪਾ ਪਕੜਨ, ਇਹ ਗੱਲ ਕਹਿਣ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਇਹਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ ਲਈ, ਫਿਰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਮਜ਼ਾਕ ਰਾਤ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਗੱਲ ਸੁਣ, ਮੈਂ ਵਾਪਸ ਮਦੀਨੇ ਤੁਰ ਜਾਣਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਨਾ ਮੌਲਾ, ਮੈਨੂੰ ਕਿਵੇਂ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਕੂਫੇ। ਇਹ ਹੀ ਹੋਰ ਦੀ ਗਲਤੀ ਸੀ, ਮੇਰਾ ਖਿਆਲ ਮੈਨੂੰ ਬਸ ਚਾ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ, ਏਦਾਂ ਹੀ ਹੈ। ਇਹ ਹੀ ਹੋਰ ਦੀ ਗਲਤੀ ਸੀ, ਇਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਸੱਜੇ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ, ਖੱਬੇ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੂਫੇ ਲੈ ਕੇ ਜਾਣਾ। ਕਿੱਥੇ ਲੈ ਕੇ ਜਾਣਾ? ਕੂਫੇ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹੋਰ ਓਏ ਸੋਚ ਲੈ ਕੀ ਪਿਆਰ ਨੇ। ਸੋਚੀ ਪੈ ਕੇ ਕਹਿੰਦਾ ਮੌਲਾ, ਫਿਰ ਸਕੀਮ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਆਈ ਹੈ, ਇਹ ਤੁਸੀਂ ਨਾ ਇੱਧਰ ਚਲੇ ਜਾਓ, ਮੈਂ ਥੋੜ੍ਹੇ ਜਿਹੇ ਫਾਸਲੇ 'ਤੇ ਨਾਲ ਨਾਲ ਚੱਲਣਾ। ਅੱਗੇ ਆ ਮਕਾਮ ਉਜ਼ੈਬੁਲ ਹਿਜਾਨਾਤ, ਉੱਥੋਂ ਤੱਕ ਤੁਰੇ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਇੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਫਾਸਲਾ ਵਿੱਚ ਵੱਧਦਾ ਜਾਏਗਾ। ਮੇਰੇ ਲਸ਼ਕਰ ਵਾਲੇ ਸੋਚਣਗੇ ਵੀ ਨਾਲ ਨਾਲ ਆ, ਜਦੋਂ ਰਾਤ ਨੂੰ ਅਸੀਂ ਸੌਂ ਜਾਵਾਂਗੇ ਤੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਲਸ਼ਕਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਮਦੀਨੇ ਤੁਰ ਜਾਣਾ। ਬੋਲੋ ਉਜ਼ੈਬੁਲ ਹਿਜਾਨਾਤ ਜਾ ਕੇ ਜਿਸ ਵੇਲੇ ਅਸੀਂ ਸਵਾਂਗੇ
تے میرا لشکر تے تواڈے چ دو قلعے دا سفر ہوئے گا، اے سارے دن تھکے نے سو جان گے، تے مولا تسی اٹھ کے سرکار مسکرائے۔ اے گل کہن تو بعد جاگی گور دے نال اے منزلے زو حسن تو چلن لگے نے، میرے مولا نو اونگ آ گئی، سو گئے، میرے مولا اٹھے، آپ نے فرمایا انا للہ و انا الیہ راجعون۔ کول جوان علی اکبر 18 سالاں، انہیں کیا بابا جانی اے کیوں پڑھے ہو جے، فرمایا تھوڑی ہی دیر پہلے میرے نانا آیا خواب وچ، حسین کیڑے مدینے وال تیاریاں پیا کردا اے، او بچیا کربلا وچ تیرا مزار ہوئے گا، اوئے کل ادھر دی تیاری کر، 10 محرم دا روزہ، نانا دو طرح کٹھے افطار کرانگے جنت وچ۔ ایک گل کہی اینی دیر نو پہن زینب آکو تو کہیں دیئے کہ میں خیمے دے وچوں آواز سنیے کہ اے جا رہے ہیں تے موت اینا دے پیچھے پیچھے۔ علی اکبر نے کہا افلسنا علی الحق یا ابا